او میں گبھرو شیر پنجاب دا۔ او میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ او میرے لوہیا دنیا مندی، میں راکھا اپنی آن دا۔ السلام علیکم دوستو، خوش آمدید کہنے آں تہاڈے اپنے یوٹیوب چینل پنجابی شوق چ۔ تے ایہہ میرے ہتھ چ فیتا دیکھ رہے او، میں کوئی درزیاں دا کم نئیں کردا، ٹھیک آ۔ اج دی ویڈیو سائنل بھائی دا تہانوں بلی چیک کران لگے آں۔ تے ایہہ بلی وی فار سیل ہیگا ایہناں دا۔ تے میں کہیا جی فیتا لیاؤ، لائیو فیتا مار کے دوستاں نوں دکھاواں گے کہ کیونکہ اپنا کم تہانوں پتا ہیگا، آپاں جینوئن کم کری دا وا۔ جے کوئی کہندا نا بھئی 31 انچ آ، تے میں ایہنوں کہندا 30 توں 30.5 انچ آ، کوئی اک ادھی انچ گھٹ دسی دا، اگلے نوں کدی ودھا کے نئیں دسیا۔ تے ایہہ غلط گل نہ ہو جاوے۔ امید آ کہ اپنے بھائی وی ایداں کرن گے جیہڑے سانوں فالو کردے آ۔ ظاہری گل، اسیں کسے نال غلط گل نئیں کردے، تے امید آ کہ ایہہ وی غلط گل نئیں کرن گے۔ ایہناں نے وی سپیشل گھروں فیتا منگوایا لڑکے نوں بھیج کے کہ ارسلان بھائی، فیتا مار کے دوستاں نوں دکھاواں گے۔ جنا قد ہویا اگلے ویڈیو چ ویکھ لین گے۔ عمر کنی آ، ڈائٹ کی آ ایہدی، کی پا رہے نیں، کنی دیر توں لیا وا، سیل کرن دی وجہ کی آ، کتا لڑدا کیسا وا، لڑدا کہ نئیں لڑدا، ساری ڈیٹیل دسن گے۔ پر کتے the head size بڑا پیارا وا، چنگا ہیوی ہیڈ آ، بچیاں واسطے وی کتا ٹھیک آ، ٹھیک آ۔ تے ویسے وی جیہڑا ہیگا میرا خوبصورت آ۔ تہانوں پہلے بھائی نال ملوانے آں، ٹھیک آ۔ ایہہ شوقین نیں بلیاں دے، پچھلی ویڈیو لیب تسی دیکھیا ایہناں دا، تے لیب دا نئیں سی شوق ہیگا، تے ہن آ کے ایہناں نوں اپنا شوق شروع ہو گیا۔ کہہ لو کہ لیب دا ایہناں نے کزن نوں شوق سیگا تے اوہ وی سیل کر رہے نیں، تے بلی کیوں سیل کر رہے، وجہ پچھدے آں۔ حاضر ہوئے آں اج ایہناں دے کول کھوڑیاں والے علاقے دے وچ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سانل بھائی، دسو تسی، پچھلی ویڈیو دوستاں تہاڈا لیب ویکھیا، ایہہ تہاڈے ہتھ چ بلی میل ہیگا وا، ٹھیک آ، تے ایہنوں ذرا تھوڑا جیہا ایدھر نوں کرو، نام کی رکھیا جی ایہدا؟ ایہدا نام ٹائیگر اے۔ ٹائیگر، ٹھیک ہو گیا۔ تے ایہہ ٹائیگر تسی دس رہے آ کہ تسی ایہہ خود پرچیز کیتا، کنی کو عمر دا ہو گیا ٹائیگر ایس ٹائم تے کنی کو دیر تہاڈے کول ہو گئی ایہنوں آئے نوں؟ ہو گیا تقریباً 20 کو دن ہو گئے۔ 20 کو دن ہو گئے آ۔ 20 دن ہو گئے ایہنوں آئے نوں، تے تسی ہن 20 دناں چ تہاڈا چاء ای نئیں پورا ہونا تے تسی ہن سیل کر رہے ایہنوں اگے۔ ہاں جی، پرابلماں ہوندیاں۔ ہاں جی۔ گھر رکھیا سی۔ اچھا۔ تے گھر والے بولدے آ، ایڈا وڈا کتا۔ میں چلو حویلی کو بناؤنے آں۔ اچھا۔ تے فیر شوق کردے، میں کہیا ہن دے دینا۔ اچھا، تے ایہہ گلاں توں پہلے نئیں سوچیاں ایہدے توں لین توں کہ مطلب میں لین لگا ہیگا تے ایڈا وڈا جانور؟ ہیڈ سائز چیک کراؤ ذرا کتے دا، بہت اچھا ایکسٹرا گول بیتل ورگا جداں the head ہوندا نا، اوہدا نا بڑا بھارا ہیڈ آ کتے دا۔ تے ایہہ تسی لین لگے نئیں سوچیا کہ پسند آیا، سودا کر لیا، کداں گل بات بنی ذرا؟ ایس تاں کہیا سی وی ایہہ بلی آ۔ ہاں۔ ایہہ بھونکوگا نا، چپ کر کے بیٹھا رہو اک جگہ تے۔ ایہہ بھونکدا وی بہت آ رات دن۔ اچھا، گارڈ وا، کوئی آیا جاوے بھونکدا آ؟ ہاں جی، بھونکدا۔ وڈھدا وُڈھدا تے نئیں کسے نوں؟ وڈھدا نئیں، اوداں بھونکدا۔ مطلب اپنا آپ دسدا میں اپنا ایتھے ہیگا۔ ہاں، میں راکھی روکھی چنگی کردا آ۔ ہاں جی۔ تے دوستو، کوالٹی چیک کرو اک دفعہ۔ بھائی کیمرے تہانوں کتا دکھان، ٹھیک اے۔ تے باقی تہانوں ہائٹ شائٹ ایہدی فیتا مار کے چیک کرانے آں۔ تے ایہہ بالکل یعنی کسے غیر بندے نوں وڈھدا وُڈھدا نئیں ہیگا؟ نئیں وڈھدا۔ لڑن چ کیسا کتا؟ دیکھو نا ذرا، دکھاؤ کیمرہ اگے کر کے۔ کیہدے سر تے تسلی والا، تسلی والا کتا۔ زخماں دے نشان نشون کافی نیں۔ اگے آ کے ذرا کیمرہ زوم کر کے دکھاؤ ایہناں نوں اچھے طریقے نال۔ تپنیاں وی تسی دیکھیاں ایہدیاں۔ تے ایہہ دیکھو، ہاں، تپنیاں میرے کول تے موجود نیں۔ ایہہ لڑے جیہڑے سر تے نشان وغیرہ نیں، ایسے چیز دی نشانی ہوندی اے کہ جانور جیہڑا ہیگا لڑیا ہیگا۔ تے باقی تپنیاں وی موجود آ۔ سانل بھائی، کنیاں تپنیاں ایس ٹائم تک ایہہ تہاڈے مطابق نا، مالکاں دے کہن دے مطابق ایہہ کنیاں تپنیاں تپ چکیا ہیگا ایس ٹائم؟ تن تپنیاں۔ تن تپنیاں۔ تہاڈے کول کنیاں موجود نیں؟ ساڈے کول دو موجود اے، اک آپ کرائی۔ اک تسی کروائی سیگی؟ ہاں جی۔ کداں دا تپیا جیہڑا سیگا؟ بہت اچھا تپیا۔ اچھا لڑیا آ؟ ہاں جی۔ تے ایہہ عمر ایہہ نئیں وی کتے مار کھا کے نٹھ جاوے، ایہہ مار کھاندا وی اے تے ماردا وی اے۔ بولدا تے نئیں ہیگا؟ بولدا نا، نہ گھوردا، نہ چیکن والی تاں گل ای ہے نئیں ایہدے چ۔ تے دوسری گل سانوں ایہہ دسو کہ ایہدی عمر کنی کو ہو گئی اے ایس ٹائم؟ عمر ایہدی 2.5 کو 3 سال توں ودھ نئیں۔ 2.5-3 سالاں دی عمر ہو گئی اے، ٹھیک اے۔ جنہاں کولوں تسی لیا، بندے اعتماد والے سی تہاڈے اوہ؟ اعتماد والے۔ یعنی فل اعتماد والے۔ کتے میچ چ، کسے جگہ چ کتا کٹیا کٹیا تے نئیں گیا؟ نئیں، کٹیا نئیں۔ ٹھیک اے۔ تے دوستو، تہانوں ہائٹ چیک کرانے آں تے سب توں پہلے ایہدا منہ کھول کے دکھانے آں۔ تسی گل کر رہے سی کتے دی اک راشکی جیہڑی ہوندی اے، جیہنوں کئی لوک ساڈے نیش وی بولدے نیں، اک دند جیہڑا ہوندا وا، اوہ کتے دا ٹٹ گیا ہیگا کسے تپنی، اوہ تپنی دے وچ نکل گیا سی۔ ایہہ میچ لڑیا ایتھے کوئی؟ میچ کوئی وی نئیں لڑیا۔ تپنی دوران دند نکلن دی وجہ نال میچ نئیں ایہہ لڑیا؟ نئیں۔ اوہ دوستاں نوں پہلے میچ لڑ سکدا۔ لڑ تے سکدا، دیکھو جی، لڑن نوں کی کرنا، دند نہ وی ہووے، نسل سر تے فیر وی لڑ جانا وا۔ تے ایہہ چیک کروا دینے آں دوستاں نوں ویڈیو دے وچ۔ تے سانل بھائی، میں کہندا تسی منہ کھول کے دکھاؤ تے میں اپنے ہتھاں دے نال نال ذرا چیک کروا دیواں، کیونکہ مین جیہڑی چیز ہوندی اے نا، دوستاں نے دیکھنی آ۔ اگوں ساڈا کم آ دس کے چیز دینا۔ کھلو جا۔ اوئے، تے ایہہ دوستو دیکھ لو، ایہہ دو راشکیاں ایدھرلیاں پوریاں نیں۔ ہاں جی۔ ایدھرلیاں پوریاں نیں گیاں؟ ہاں جی، پوریاں اے۔ آہو، ایدھرلیاں دو پوریاں نیں تے پرلے پاسے والیاں جیہڑیاں ہیگیاں، تہانوں اوہ چیک کرا دینے۔ اودھر منہ کھول کے دکھاؤ ذرا۔ ڈر جے گیا جانور، ڈر گیا اینے رش دیکھ کے نا۔ اوئے مائیک توں پیر چک۔ چلو بھج، او چلو۔ میں تہانوں ایدھرلی دکھا دینا۔ ایدھرلی اپرلی نہیں ہیگی؟ ہاں جی، اپرلی نہیں ہے۔ ہیں؟ اپرلی نہیں ہے۔ تاں تہاڈے کول ہور کوئی ہیگی ویڈیو ایہدے دنداں دی؟ ہاں جی، ہے۔ ہیں؟ تسیں اوہ وی دے دیو، میں نال اوہ وی اٹیچ کر داں گا، ٹھیک اے؟ ہاں جی، چلو۔ اونج صحیح نظر آندی آ؟ ہاں جی۔ ہن دوستو، رش کر کے بچے بُچے ساڈے نال کھڑے آ، اس کر کے جانور نا کنفیوز ہو گیا۔ نہ کر ایویں تنگ نہ کر۔ تے باقی سانل، ایہنوں ذرا تھوڑا ڈھلا کر، دوستاں نوں چیک کروا دواں میں اک دفعہ اچھے طریقے نال۔ چھوٹے پرے ہو جاؤ۔ تے ایہہ دوستو میل چیک کر لو، ٹھیک اے؟ ٹائیگر۔ پاکستانی بلی میل آ تے لوکیشن ایہدی فیصل آباد دی اے، لوکیشن فیصل آباد آ اور ایہہ جانور فار سیل ہیگا۔ فیتا مار کے تہانوں اوہ وی ویڈیو دے وچ آپاں لائیو چیک کرا دینا وا۔ جس دوست نوں سمجھ آوے اوہ رابطہ کر لوے، مناسب مل جائے گا۔ گزارہ مہنگا نہیں ہیگا کتا تے زیادہ سستا وی نہیں ہیگا، ٹھیک اے۔ پرائس جیہنے کرنی کال کر لے، تہانوں دس داں گے جناب عالی۔ ایہہ چیک کر لو تسیں، ٹیل شیل تہانوں باقی ساری میں دکھا دینا جانور دی، ٹھیک اے۔ تے ایہہ کوالٹی ہیڈ شیڈ تہاڈے سامنے آ، بون سٹرکچر وی تسیں ایہدا دیکھ سکدے آ۔ لڑیا لڑیا کتا چنگا آ۔ تپنیاں وی موجود نیں ایہدیاں، جیہڑا دوست لینا چاہے گا اوہنوں تپنیاں وی بھیج دیاں گے۔ تے صرف سیریس پرسن رابطہ کرن۔ جے کوئی مال ڈنگر دی راکھی واسطے لینا چاہندا وا تے راکھی واسطے وی جانور چنگا آ، اس واسطے وی تہانوں بڑا مل جائے گا۔ تے جے کوئی بچے بُچے کروان واسطے، کسے نے بلی ناں یا گلٹیر ناں کرانے آ تے اوہدے واسطے وی کتا زبردست آ۔ تے باقی ہن تہانوں ایہدا قد چیک کروانے آں دوستو، فیتا مار کے دکھانے آں تہاڈی۔ آہو، تے ہائٹ ایہدی واضح ہو جائے گی، تہانوں کنفرم ہو جائے گا۔ تے سانل بھائی، ذرا تھوڑا جیہا کوئی برابر جگہ تے کھڑا کرو، ہن میں فیتا مار کے تے قد چیک کروائیے فیر۔ کر دے۔ ایہہ دوستو دیکھ لو، ایہہ پیر دے نال رکھ دتا جے، ایہنوں پھڑ کے رکھیں ذرا۔ ایہہ فیتا پیر دے نال لا تا جے، ایہہ 30 انچ کتا ہو گیا جی۔ 30 دا وی بلکہ کہہ لو، آہ دیکھ لے، ذرا زوم کر کے دکھا بھائی، 30.5 یا 31 وی لگدا وا۔ 30.5، اگے آ کے دکھا یار، اپر آ کے، تھلوں پیر توں وی دکھا تے اپر وی دکھا۔ 30.5، 31 انچ کتا جے، ٹھیک اے۔ قد کتا چیک کر لو، ایہہ 31 جے۔ تے تھلے پیر تے دکھا بھائی کتھے لگا۔ اک منٹ، فیتا دوبارہ سیٹ کرن دے۔ ایہہ انگل جے، ایہہ انگل دے نال لایا، زمین نال نہیں لایا، انگل دے اتے پیا ایہہ فیتا۔ ایہہ چنگی طرح تسلی نال دکھا۔ آہ 30 انچ آ تے ایہہ 30.5 آ۔ 30.5 انچ کتے دا قد آ، 30 توں 30.5 انچ۔ لائیو تسیں دوستو ویڈیو چ دیکھ رہے او، پچھے کر کے دکھا، میں آپ ویڈیو بنا رہیا۔ ٹھیک اے، ایہہ 30 انچ دی کمر ٹچ کردا، 30.5 انچ کتے دا قد آ، بھاویں 31 وی تسیں گن لوو، 31 تھوڑا اپر اے، 30.5 انچ آ۔ ٹھیک اے، تسلی چیک کرا تا جی۔ ایہہ دیکھ لو، میں زمین نال نہیں لایا ہویا اوہدے، بالکل پیر دی انگل دے اپر لگا ہویا نیچوں۔ ایہہ 30 تے 30.5 انچ کتے دا قد آ۔ 30.5 انچ کتا فیصل آباد چ موجود دوستو، چیک کر لو۔ فیتا مار کے تہانوں ویڈیو دکھا تی جے، صحیح اے۔ تہاڈے سامنے لائیو تہانوں چیک کرا دتا وا۔ باقی ٹور پھیر کے مزید تہانوں اک دفعہ دکھا دینے آں۔ سانل بھائی، ذرا ایہنوں واک شاک کر کے وی دکھا دیو کہ جیہڑا جانور کوئی اپنے کول شہروں باہر دا وی ہووے، مطلب جانور لین والا بندہ کوئی شہروں باہر دا وی ہووے تے اوہنوں کوئی کسے قسم دی پریشانی نہ ہووے۔ ویڈیو ویکھ کے ہر طرح دی تسلی ہونی چاہیدی اے۔ اور ایہہ اج 3 تریک بروز بدھ دی اپنی صبح دی 10، 11، 10 کو وجے دی ویڈیو، ٹھیک اے۔ تے فریش ویڈیو دوستو اج دی، تے اج ہی آپاں انشاءاللہ، 3 تریک، انشاءاللہ آپاں اج ہی اپلوڈ کر دینی اے۔ تے ہن تسیں اس طرح کرو کہ مائیک مینوں دیو تے تسیں ایہنوں واک کرا کے سانوں دکھاؤ ذرا۔ مائیک لا لو۔ آ جاؤ ادھر وی۔ جمپ کر دے۔ جی دوستو، تے چیک کرو، سانل بھائی تہانوں چیک کرا رہیا، ویڈیو تہانوں کتا چیک کرا دتا جناب۔ پکا کتا، 30.5 انچ کتا جے، ٹھیک اے۔ بچیاں واسطے وی کتا چنگا جے، تے جے تسیں لڑان واسطے رکھنا تے تپنیاں وی کتے دیاں موجود آ۔ سانل بھائی، چلاؤ ایہنوں ذرا، چلا کے دکھاؤ۔ تہانوں دسیا کہ کسے قسم دی کسے دوست نوں پریشانی نہ ہووے۔ ایہہ 3 تریک دی صبح دی فریش ویڈیو آ، جیہڑا بندہ لینا چاہے گا اوہ رابطہ کر لے گا۔ تے سانل بھائی، واپس لے کے آؤ ذرا ایہنوں، واپس لے کے آؤ۔ جی دوستو، چیک کر لو، ٹھیک اے، 3 تریک the fresh video بروز بدھ دی اے۔ سانل بھائی ایہہ مالک نیں کتے دے جناب، ایہہ کتا سیل کر رہے آ، ٹھیک اے۔ تے کتا تسیں ماشاءاللہ دیکھ لو، بڑا ہیوی کتا جے، پاکستانی بلی پیور۔ تے ایہہ جناب عالی ایہناں دے کول میل آ، ایہہ سانل بھائی، ٹھیک اے۔ دوستاں نوں سانل بھائی آپاں چیک کروا تا، فیتا مار کے دکھا دتا کہ جیہڑی چیز وی ہوئے گی اگلے نوں پتا چل جائے گا کہ بھائی ایہہ چیز ہیگی۔ ایسے طرح ہی اے نا کہ کسے قسم دا کسے دے دل چ سوال نہ روے یار۔ ویسے وی اللہ دا شکر اے، تہانوں پتا آپاں کم ایمانداری نال کریدا وا۔ ایہہ دوستو میل جے، ٹھیک اے، ایہہ فار سیل آ۔ نال ہی ایہدے مالک وی دیکھ سکدے او تسیں، ویڈیو دے وچ کھڑے نیں۔ تے ایہناں دے کول کتا وا، فیصل آباد دے وچ کھڑیانوالے چ موجود آ۔ تے نمبر میرا نیچے چل رہیا ہونا، تسیں میرے نال رابطہ کرو، آپاں تہانوں کارگو وی کروا دیاں گے جتھے کہو گے، ٹھیک اے۔ ایہہ دیکھ سکدے او دوستو تسیں۔ تے اجازت دیو فیر سانل بھائی، فیر انشاءاللہ ملدے آں اک نویں ویڈیو نال۔ جس دوست نے لینا ہوئے گا، اپنے نال رابطہ کر لئے گا تے کارگو اوہنوں آپاں کرا دیاں گے، ٹھیک اے۔ اللہ حافظ جی۔ اللہ۔